اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا آمنت باللہ صدق اللہ العظیم۔ رب ذوالجلال نے قرآن مجید برہان رشید دے اندر ارشاد فرمایا، ان الذین قالوا، بے شک جنہوں نے کہا کہ ہمارا رب اللہ ہے، ثم استقاموا، پھر اس پر وہ ثابت قدم رہے۔ تو پیارے محبوب علیہ السلام نے اپنے 1.25 لاکھ کم و بیش صحابہ کرام دی تربیت اس طرح کی تھی کہ جو بھی کلمہ پڑھ کے مسلمان ہویا پھر وہ اس طرح ثابت قدم رہا کہ ہر صحابی نے اپنی جان تا دینی منظور کر لی، لیکن دین اسلام دے اوپر اس طرح ثابت قدم رہے کہ انہاں دی کوئی مثال نہیں ملدی۔ بے شمار صحابہ کرام نے کہ جنہاں نے ظلم و ستم قبول کیتا کافرہ مشرکاں دا، لیکن دین اسلام دے اوپر ثابت قدم رہے۔ تو اج جڑے سب نالوں پہلے مکہ المکرمہ دے اندر جنہاں دے خون دے نال مکہ المکرمہ دی دھرتی نو رنگیا گیا، اج اسی اس صحابی رسول دی گل کرنی ہے۔ حضرت یاسر رضی اللہ تعالی عنہ اسلام دے پہلے شہید نے۔ حدیث مبارکہ دے اندر آندا ہے کہ جدو پاک محبوب علیہ السلام نے اعلان نبوت فرمایا، حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دی بیوی حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہا، یہ دونوں میاں بیوی کلمہ پڑھ کے مسلمان ہوئے اور پھر اس طرح مسلمان بنے کہ ہر چیز دین اسلام دے اوپر قربان کر دیتی، اور آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دے نال انہاں نے اپنی جان دا نذرانہ تا دے دیتا، پر دین اسلام تو اے پھرے نہ۔ روایت دے اندر آندا ہے جدو اے کلمہ پڑھ کے مسلمان ہوئے تو مکے دے چودھری سردار انہاں لوگاں نے انہاں دے اوپر بڑا ظلم و ستم کیتا، پھر انہاں نو ایک میدان دے اندر لے گئے۔ اتھے جا کے انہوں نے کہا کہ اے یاسر، اج بھی تیرے کل وقت ہے، دین اسلام دے اوپروں پھر جا، محمد رسول اللہ دا کلمہ پڑھنا چھوڑ دے، جو تو چاہیں گا تینوں عطا کیتا جائے گا، جو چیز بھی چاہیں گا تینوں عطا کیتی جائے گی، تو دین اسلام نو چھڑ دے۔ تو حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ یاسر دے بدن دے ٹکڑے تا ہو سکدے نے، پر جڑا کلمہ زبان دے اوپر حق جاری ہے اے نہیں چھڑیا جا سکدا۔ پھر انہاں ظالمہ نے آپ نو سزا دیتی کہ 2 اونٹ مگائے، تو آپ دی ایک پیر ایک اونٹ دے نال بن دیتا اور دوسرا دوسرے اونٹ دے نال بن کے ایک مشرق دی طرف اور ایک مغرب دی طرف دونوں اونٹاں نو دڑایا گیا۔ تو روایت دے اندر آندا ہے حضرت یاسر رضی اللہ تعالی عنہ دے جسم دے 2 ٹکڑے ہو گئے، اور آپ دے ہر خون دے قطرے دے وچوں جسم دے ہر ٹکڑے دے وچوں کلمہ طیبہ دیاں صداواں آ رہیاں سن۔ پھر او ظالم آپ دی بیوی دے کول گئے، انہوں کہنے لگے کہ دیکھ تیرے شوہر داسی کس طرح حال کیتا، تیرے کول اج وقت ہے، تو کلمہ پڑھنا چھوڑ دے، دین اسلام تو انہوں چھوڑ دے، ورنہ تیرا اس تو بھی زیادہ برا حال کیتا جائے گا۔ تو کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ انہوں نے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت دا جام پیتا، پھر انہوں نے دنیا دی کوئی چیز بھی اچھی نہیں لگ دی۔ تو اس دی بیوی نے فرمایا تواڈے کولوں جو ہوندا ہے کر لو، میں دین اسلام تو نہیں میں پھرنا۔ تو روایت دے اندر آندا ہے آپ نو میدان دے اندر کھڑا کر کے انہاں ظالم لوگاں نے پھر اس طرح نیزے بازی کیتی، آپ دے اوپر اس طرح نیزے مار دے نے۔ تو روایت دے اندر آندا ہے ایک نیزہ آپ دی اس طرح چھاتی تے لگا تو آپ شہید ہو گئیاں۔
یہ دین اسلام دے پہلے دو شہادت کرن والے دونوں میاں بیوی نے، تو پاک محبوب علیہ السلام دی اوپر انہوں نے اپنی جان دا نذرانہ دے دیتا، لیکن دین اسلام تو پھرے نہیں، ثابت قدم رہے۔ تو جڑے بندے اللہ تبارک و تعالیٰ دی ذات دے نال محبت کر دینے، پھر اللہ تبارک و تعالیٰ دی ذات بھی انہاں دے نال محبت فرما دیے۔ حدیث مبارکہ دے اندر آندا ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے، آپ فرماندے نے پاک محبوب علیہ السلام نے ارشاد فرمایا، اللہ تبارک و تعالیٰ دی ذات جدو کسے بندے دے نال محبت کر دیے تو پھر اللہ تبارک و تعالیٰ جناب جبریل علیہ السلام نو پیغام بھیجدا ہے کہ اے جبریل، میں اس فلاں بندے دے نال محبت کرنا، تو بھی میرے اس بندے دے نال محبت کر، اور آسمان دے اوپر اس دی منادی کر دے کہ جڑا جڑا بندہ اس بندے دے نال محبت کرے گا، اللہ تبارک و تعالیٰ دی ذات اس بندے دے نال محبت کرے گی۔ تو پھر جبریل علیہ السلام آسمان دے سارے فرشتیاں نو اللہ تعالیٰ دا پیغام دیندا ہے، پھر اللہ تبارک و تعالیٰ اس بندے دے واسطے لوگاں دے دلاں دے اندر محبت پیدا کر دیندا ہے، جڑے لوگ روح زمین دے اوپر رہندے نے، اور ساری دنیا پھر اس انسان دے نال محبت کر دیے۔ کس وجہ تو کہ او اللہ تبارک و تعالیٰ دی ذات دے نال محبت کردا ہے، اور اللہ تبارک و تعالیٰ دی ذات بھی اس دے نال محبت فرماندی ہے، اور اس دے فرشتے بھی محبت فرماندے نے، اور روح کائنات دے اوپر جو جو چیز بسن والی ہے وہ سارے دے دلاں دے اندر اللہ تبارک و تعالیٰ اس انسان دی محبت نو پیدا کر دیندا ہے۔ اور پھر فرمایا کہ اللہ دی ذات جس انسان دے اوپر ناراض ہوندا ہے، پھر جبریل نو فرماندا ہے کہ میں اس بندے دے اوپر ناراض ہاں، تو بھی ناراض ہو جا، اور اس طرح آسمان دی سارے فرشتے بھی اس دے اوپر قہر و غضب ڈھاندے نے، اور روح زمین دے اوپر بھی جو جو چیز ہے وہ ساری اس انسان دے اوپر قہر و غضب ڈھاندی ہے۔ تو دوستان محترم، اللہ تبارک و تعالیٰ دے پاک محبوب علیہ السلام دے نال محبت، اور اللہ تبارک و تعالیٰ دی ذات دے نال محبت جو ہے وہ انسان نو اس طرح مرتبہ کمال تے پہنچا دیندی ہے کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات پھر خود بندے نے پوچھدا ہے کہ اے بندے بتا دس تیری رضا کیا ہے، پھر اللہ تبارک و تعالیٰ دی ذات اس بندے دی رضا دے مطابق اس نو عطا فرماندا ہے۔